اللہ دے پیغمبر دی شریعت کچھ آکھ رہی ہے. مثلا بیٹا ہے او آدھا ہے چونکہ نبی سونے دی سوڑی شریعت کل خانی ساتا ختم نہیں ہے لہذا میں ایک کام نہیں کرنا. ہوں قریبی تو قریبی رشتہ دار جڑے او تا ماں پیو ہوندے والدین اے آدھے ہن کے نہیں اے کم کرنا مگر بیٹا جس دے دل دے اندر سوڑے پیغمبر دی شریعت دی عزت اور محبت اور غیرت ہے وہ آدھا اے میں کام نہیں کرنا. ہون اتھے اللہ دا قرآن فیصلہ فرماتا ہے عزت علی الکافرین. مومن آدمی میرے سونے پیغمبر دی شریعت دی دھڑ کرے سی رشتہ داراں دی پرواہ نہ کرے. یجاہدون فی سبیل اللہ ایسا مسلمان آدمی ہر وقت اللہ دے دین دی سر بلندی دے اندر محنت اور مشقت کردہ رہ جاتا ہے. یعنی انج نہیں آتا بھائی جتھے کوئی لگا پہ ہے لگا رہے. یجاہدون جوہد دا معنی ہوندہ محنت مشقت تکلیف اٹھا کے اللہ دے دین دی خدمت جو لگا رہ جائے. اسے واسطے کو فرمایا فی سبیل اللہ انہوں تنخواہ تے اجرت دی بھی کوئی سوچ نہیں ہوندی. اللہ دا دین دا کم کرے تے اس سچ بے لوس رب دے دین دی خدمت دا جذبہ پیدا ہو. لا یخافون لومۃ لائم دین دے اندر تکلیفاں بھی برداشت کرے تے اے نہیں کہ ٹھیک ہے دین دی خدمت جو کر رہے ہیں اس واسطے او دی مخالفت تے عداوت رکھن والے کوئی نہ ہو سکے. اللہ فرماندا ہے بے دین تا اگے ہی او دے مخالف تے دشمن ہے مگر جیویں جیویں دین دی خدمت زیادہ کرے سی او دے اپنے بھی زیادہ بیگانے ہونے ویسے. او اپنے ادی پرواہ نہیں کردہ ہر موڑ تے پرواہ کردہ ہے تا صرف میرے محمد دے دین دی پرواہ کرے. ایسا مومن اللہ فرماتا یحبہم او میں اللہ دا محبوب ہونا ہے وَيُحِبُّونَهُ جی میں او میرے نال محبت کر دین میں اللہ دوہری ایسے مومن نال محبت پیدا کر دین. اور اسے واسطے ابو فرمایا کہ اے مقام اے عزت اے عظمت و درجہ ہر بندے نو نصیب نہیں ہوندا. ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ واسع علیم. اللہ فرماتا ہے اے ایمان دے اوصاف و کمالات اے صرف اگر منو ان نصیب ہوئے ہن تا اصحاب محمد الرسول اللہ. فضل اللہ یعنی جس نو انج دا ایمان نصیب ہو جائے انجے سمجھو ادوتے اللہ دا خاص فضل ہے اللہ دی خاص مہربانی ہے. اللہ دے پیغمبر دی جماعت نے اسے واسطے عملی طور تے کر کے وکھایا. ایک مارکا ہویا کفر و اسلام دا باپ بیٹا دونوں اکٹھے بیٹھے. باپ نے آکھیا پترا اللہ دی ذات دا شکر ہے کہ اللہ نے ہون مینوں بھی آغوش اسلام نصیب فرمایا ہے
میں بھی سونے محمد پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا، مگر تینوں میں اپنی زندگی دا ایک واقعہ سناواں کہ ایک جگہ تے سونا محمد پاک تے ابو جہل دی پارٹی دا آپس دے اندر ٹاکرا ہویا، لڑائی جو ہو رہی ہے، قتال ہو رہا ہے، اس وقت تو محمد پاک دی پارٹی چاہیں تے میں ابو جہل دی پارٹی چاہاں۔ جہاد جنگ جو ہو رہی ہے، گھمسان دی جنگ جدہ شروع ہوئی، گھمسان دی جنگ تاں ہوندی ہے جدہ مشرک اور کافر ود ہے نا کہ میں برابری دے اندر انہاں مسلماناں نال مقابلہ نہیں کر سکدا، پھر جتھے کسے کافر نو دا لگدا ہے چھپ چھپا کے مسلمان تے وار کر دے۔ ان دستور اس وقت جنگ کرنے دا اے ہوندا ہے کہ فریق مخالف دے وچوں ایک نکلنا، اس نے للکار کے آکھنا ہاں بھائی کوئی ہے میرے مقابلے دا تا سامنے آئے۔ اگو ادو مسلمان نے جو ایک نوجوان مجاہد کھڑا ہوئی دا، اس دا مقابلہ ہوتا ہے۔ کافر اگر ماریا گیا تو مجاہد اسلام پھر للکار کے آتا ہے اور کوئی ہے تا آوے میرے سامنے، یعنی ایک دے بدلے چھے ایک۔ جس ٹائم مشرک ویکھے آنا کہ ساڑھا تا سارا پیڑ دا پیڑ ہی مسلمان رڑکی وئی دے، اس لئے او اصول نو بھلا کے تے چھپ چھپا کے گھمسان دی جنگ شروع کر دے۔ او باپ آکھن لگا کہ جدہ گھمسان دی جنگ شروع ہوئی ہے، ہر بندے نے ایک دوسرے نو مارنا کٹنا شروع کر دیتا۔ انہیں جنگ جو شروع ہوئی تے ودیا سے تلواراں مریندے تے مریندیاں مریندیاں یک دم تو میرے اگے آ گیا۔ جو ہی میں انہیں مارن لگا تے میری نظر جو پئی ہے تے میں آکھا ہے تو میرا اپنا بیٹا ہے۔ تو باپ بیٹے عالی محبت میرے دل چ اتنی غالب آئی کہ چے جائے کہ اس وقت تو محمد دا غلام ہے، میں توڑا دشمن تے مخالف ہم۔ اس باپ بیٹے دی رشتہ داری تے محبت دی وجہ تو میں آکھیا بے چلو یار کوئی گل نہیں ہے، میرا بیٹا ہی ہے، میں اپنے ہتھاں نالے نو قتل نہ کر، میں تینوں چھڑ دیتا۔ پھر انہیں ولولا کے تے لڑائی کریں دے ودے ہاسے تے پھر اچانک تو میرے سامنے آ گیا، میں وقت بھی تینوں پتر سمجھ کے چھوڑ دیتا۔ یعنی آکھن لگا کہ 3 مرتبہ تو میری تلوار دی زد تلے آئے، میں تینوں اپنے مذہب دی وجہ تو نہیں چھوڑیا، تینوں اپنا بیٹا ہون دی وجہ تو چھوڑ دے۔ بیٹا اس وقت باپ دیئے بات سن کے تے فرمایا کہ ابا ساڑھے سونے محمد معصوم نے فرمایا ہے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین، کہ جب تک ماں پیو اولاد بھیڑا بھیرا ساری کائنات تو ود کے محمد نال محبت نہ پیدا ہوئے، لا یؤمن اس وقت تک او دے سینے چ ایمان رہ سکدا نہیں ہے۔ ساڑھے پیغمبر دے دین تے چلن دا اے معیار ہے، تیری تلوار دی زد تلے 3 دفعہ آیا تے تو مینوں پتر سمجھ کے چھڑ دیتا ہے۔ بابا شکر کر اس موقع تے تو میری تلوار دی ذات تلے نہیں آیا، یہ میری تلوار دی ذات تلے پہلی دفعہ بھی آ جاندہ تیرے میں ٹکڑے ٹکڑے کر دے وہاں کدی محمد دے دشمن نو برداشت نہیں کر سکتا۔ اے معیار رب دے قرآن نے دسیا ہے
اعزت علی الکافر، مومن مسلمان دے دل دے اندر دین محمد الرسول اللہ، سیرت محمد الرسول اللہ دے معاملے دے اندر کسے قسم دی رعایت کر سکدا نہیں ہے۔ ہاں دنیاوی معاملات تو چل دے رہا، بات چل رہی ہے جتھے سوڑے محمد پاک دی شریعت تے دین تے سیرت دا معاملہ ہوئے، اتھے اگر دھڑ کرے سی مسلمان تو صرف اسلام دی کر سکتا ہے، مشرک دی نہیں کر سکتا۔ اس واسطے اللہ دے قرآن نے اے اوصاف بیان فرما کے تے مسلماناں نو اے تنبیہ فرمائی ہے اور اس بات دی اہمیت دسی ہے کہ میں رب دی بنی ہوئی ساری کائنات وچوں سب تو زیادہ میرے دربار دے اندر اہمیت اور قدر ہے تو صرف شریعت محمد الرسول اللہ، اور کسے چیز دی۔ اسے واسطے سورۃ توبہ دے اندر اللہ کریم نے باقاعدہ رشتے گن کے سنا ہے، بھئی توڑا اے رشتہ اے رشتہ اے رشتہ اے رشتہ، یہ جتنے انہاں نو ایک پاسے رکھو تے سامنے میرے محمد الرسول اللہ نو رکھو، تے جتھے میرا سونا محمد پاک تو انہوں آواز لگائے انہاں رشتہ نو چھوڑ دیوے ہے، مگر میرے محمد دی آواز نو چھوڑن دی اجازت قل ان كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين۔ نتیجہ یہ نکلے آئے کہ جس بندے دے دل دے اندر میرے سوڑے محمد الرسول اللہ دی دین تے شریعت تے سیرت دی عزت اور عظمت اور قدر پیدا نہ ہو جائے، اللہ فرماندہ ہے اس دے اندر ایمان نہیں آ سکتا جب تک او دے دل دے اندر میرے پیغمبر دی صورت سیرت دی انتہائی درجے دی عزت اور عظمت نہ پیدا ہو جائے۔ میرے پیغمبر دی سیرت یا میرے پیغمبر دی شریعت یا میرے پیغمبر دی سنت دا معاملہ آ جائے تے اگو آڑے دے اندر آئے آئے رشتے بھی جے کر توڑے سامنے آ جاوے، اللہ فرماندہ ہے انہاں نو چھوڑ دیوے آئے تے میرے محمد دی سیرت نو تسا اگر اپنے وجود تے اپنا لیا انہیں سمجھو کہ توڑے سر تے آئے ہوئے عذاب نو بھی میں اللہ نے ٹال دیونا ہے۔ کئی اقوام تے اللہ دا عذاب آیا تے اللہ آون والے عذاب نو اس قوم نو اکھاں نال وکھایا۔
کیویں؟ مثلا اللہ دے پیغمبر نے اس کافر قوم نو آکھیا بھئی بندے دے پھل بن جاؤ، توبہ کر لو، اللہ کو معافی مانگ لو، نہیں تا 3 دناں دے اندر اندر تواڈے تے اللہ دا عذاب۔ او قوم کوئی نہ ہوئی جس وقت رب دا عذاب آندا ہے او قوم اپنی اکھاں نال دیکھ رہی ہوندی ہے کہ اے رب دا عذاب آ گیا۔ جس قوم تے بھی رب دا عذاب آیا او آ کے ہی گزریا ہے، انہیں خالی پچھا غلیا۔ ہاں ایک قوم ایسی گزری ہے جن دے سر تے عذاب آیا ہے، انہوں نے پیغمبر دی عزت دا اقرار کیتا ہے، اللہ آئے ہوئے عذاب رو وٹال چھوڑیا۔ اللہ قوم یونس، یونس پیغمبر دی قوم دے سر تے خدا دا عذاب آئے۔ بدل نما جو آئے اس قوم نو احساس ہویا کہ واقعی جیڑا سانو یونس علیہ السلام آکھیا ہے نا وہ وعدہ بالکل سچا ثابت۔ انہاں جو ہی عذاب نو ویکھیا اتھاں ہی سجدے ڈھہ پے۔ فَنَفَعَهَا ایمانها، اللہ فرماندہ ہے اس وقت سجدے دے اندر ڈھہ کے آکھن لگے اللہ تیرا فرمان بھی سچا ہے تے تیرے پیغمبر دا بول تے فرمان بھی سچا ہے۔ اساں دلوں من لے آئے کہ تیرا پیغمبر بے عیب تے بے مثال ہے۔ ادوں اس قوم تے عذاب آیا تے سجدے چ پے کے اللہ کولو معافیاں پے منگ دین۔ ادوں یونس پیغمبر اپنی قوم دی اس بد عقیدگی دی وجہ تو اتنی نفرت آئی، اتنے تنگ ہوئے کہ اپنی قوم تے برادری نو چھوڑ کے تے بیر جنگل چ چلے گئے۔ تے اللہ دا پیغمبر اس وجہ تو چلے آگے ہے کہ اللہ دا عذاب اس قوم تے آونا ہے تے وچے کدائیں اسوی نہ جھل سے جوائیں۔ اللہ دے پیغمبر نے ود فیملی نکل گئے باہر تے جنگل دے اندر خیمہ لگا لیا ہے۔ ادوں اللہ دا عذاب آیا ہے، قوم سجدے دے اندر پہ کے تے معافیاں پہ منگ دیئے۔ ادوں پیغمبر تے سمجھیں دا پہ آئی کہ میری قوم تے اللہ دا عذاب آ گیا ہونا ہے، میری قوم تباہ و برباد ہو گئی ہوڑی، مگر پیغمبر نو تو پتہ کوئی نہیں۔ اسے پیغمبر دی عزت قدر کرنے دی وجہ تو اللہ نے انہاں دے سراں تے اتنی اہمیت ہے پیغمبر دی شریعت دی۔ اللہ دے پیغمبر نو تا پتہ بھی کوئی نہیں کہ میری قوم دا پچھا کے حال ہے، او تا اس انتظار دے اندر کہ انہیں اللہ دا کھڑاک لگنا ہے تے پوری بستی دی بستی اللہ نے تباہ و برباد کر دینی آئے۔ او تا اس انتظار دے اندر مگر قوم تا سجدے چڑھے کے رٹھے ہوئے اللہ نو منا وردہ اور مسمم فیصلہ کر چکے۔ اللہ کریم نے فرمایا اور میرے پیغمبر تے ایمان لے آندیو نہیں تا سٹا توڑے تے عذاب۔ اس وقت دے بارے اللہ دا پیغمبر محمد الرسول اللہ فرما دے کہ اس قوم دا افراد جتنے بھی ان سجدے چوی پیان تے انج کر کے اتاں بھی ویتے کہ متا اللہ دا عذاب ڈھاندا نہ پیا ہوئے، رگڑے نہ ونجائے، مگر اللہ دا قرآن دا میں تا بندے دے دلوں تے فیصلہ کریں دا ہونا، انہاں دے دلوں دے اندر میرے پیغمبر دی سیرت میرے پیغمبر دی شریعت دا حیا پیدا ہو گیا۔ انہاں دے اس سچے دل نال توبہ کرنے دی وجہ تو انہاں دے سراں تے آئے ہوئے عذاب میں اللہ ٹال چھوڑے۔
انہاں منیا کہ اللہ تیرا پیغمبر بالکل سچ ہے، جو فرمائندہ ہے سچ۔ اللہ دے پیغمبر نو تا پتہ کوئی نہیں، وہ تو بہر جنگل جو بیٹھے۔ تھوڑی دیر گزریے تے اللہ دا سنیا پیغمبر کولوں آ گئے۔ اللہ کریم نے فرمایا ہے اٹھیو میرا پیغمبر، جیڑی قوم تو تنگو ہو کے ہجرت کر کے دے آیا بیٹھا گئے، ہن ول ونجو سے قوم ول۔ پیغمبر حیران ہویا بھی اس قوم تے تا اللہ دا قہر آیا، وہ تب تباہ و برباد ہو گئے، اللہ کوئی نوی قوم کا تیار کر دیتی میری تعلیم و تبلیغ واسطے۔ اللہ کریم نے فرمایا فنفعہا ایمانہا، اوہ قوم جند کولوں تنگو ہو کے نکل آیا ہے، مگر انہوں نے دل چتا پیغمبر دا حیا پیدا کر لیا ہے، انہوں نے دل دے اندر تے پیغمبر دی مائیت، تے پیغمبر دی شریعت سنت چلن دا جذبہ پیدا ہو گیا ہے۔ تے جیڑا ساڈا مدعا ہے کہ انہاں دی زندگی دے اندر میرے پیغمبر دی شریعت دی عزت عظمت پیدا ہو جائے، او تا ہو گئی ہے، ہوڑا سا انت عذاب کیوں نازل کریے۔ تے جیڑا ایک واری دلو ہو کے سوٹیاں سٹ چھوڑیندا ہے، انہاں دے ہزاراں سال دے گناہ وی میں اللہ معاف کر دیندا، لہذا انہاں نے متھا جھکا کے میں رٹھے ہوئے خدا نو منا لیا ہے، اور تینوں بھی وکھرا ہو کے تے روس کے باندھی ضرورت نہیں ہے، تو تا رٹھا ہے تا میں رب دی وجہ تو رسیا ہے، تے میں اللہ نے انہاں دوتے عذاب سٹیا ہے تا تائیں پیغمبر دی وجہ تو سٹیا ہے، کیونکہ انہاں نے تائیں پیغمبر دی بے ادبی کیتی ہے، اس وجہ تو میرا پیغمبر جدا انہاں نے دلو طور تے معافیاں مانگ لیاں اور ہٹ ونجتے اس قوم دے وچ رائے کے مسئلہ توحید بیان کریں داوان۔ مطلب اے ہے کہ اللہ نے سمجھا دیتا ہے بندہ آج بھی جے کر اپنی زندگی دے اندر میرے محمد دی سیرت میرے محمد دی سنت دا حیا چا پیدا کرے، تیرے گھر دے اندر لڑائیاں والا خدا دا قہر جے آ چکا ہے، تیرے مال و دولت دے اندر نحوست جو پہ چکی ہے، تیری قوم تے برادری دے اندر امن تے اتفاق والی لعنت ہے۔ اللہ فرماتا ہے اپنے وجود دے اندر میرے محمد دی سنت والا زیور پیدا کر لائے، اسا اپنے آئے ہوئے عذاب نو ہی اجو دور کر چھوڑنا۔ تیری میری عزت دا ضامن بنے ہیں تسیرت محمد الرسول اللہ۔ بندہ کلمہ بھی سونے محمد پاک دا پڑھے تے مخالفت بھی سونے محمد معصوم دی کرے، یہ یہودیاں دی عادت ہے، مسلمانہ دی نہیں ہے۔ یہودیاں دے بارے اللہ نے فرمایا کہ جدہ بھی یہ مسلمانہ نو مل دے اقسموا باللہ جہد ایمانہم، اقسموا قسم تا جان دے، اقسموا ایک قسم اٹھے تے باللہ غازی عباس دی بھی قسم نہیں ہے، لات عزہ منات دی بھی قسم نہیں ہے، اقسموا باللہ کہیں دے نا دی قسم بولو ہن پاویں یہودی تے قسم وات بھی کہیں دے نا دی، ہن بلیندے نہیں ہے مسلمان اج اللہ دے نا دی قسم چاہندا ہے، مینوں قرآن دی قسم، مینوں علی دی قسم، اینو ہور کچھ جی نہ ہوئے نا تو کہ اکسی سید محمد دے دربار دے کنڈے نو پھد کے گل کر جیسا یقین کر لے
دربار دے بوئے دے کنڈے نو پھدا کے قسم چوائیدا تے کلمہ کہیدا پڑھدا ہے محمد رسول اور گل دی سمجھ آئی نہیں؟ مصر دیاں عورتاں نے چونکہ ساریاں کراڑیاں کافرہ ہن، یوسف علیہ السلام دا مقدمہ چلیا عزیز مصر دی عدالت دے اندر، او جنہ عورتاں نے یوسف علیہ السلام تے ڈورے ڈالن دی کوشش کیتی تے جس نو ویکھ کے تے اپنے ہتھاں تے قطعنا ایدیہن اپنی انگلیاں بھی کٹ لیوں نے، تو عزیز مصر نے انہاں ساریاں عورتاں نو بلایا، ساریاں وچے او جڑی اصل عاشقہ ہے کیڑی یاد ان کیتی ودیو کہ پھپھی لگ دی ساڈی بھائی، جڑی اصل مجرمہ ہے او بھی انہاں دی صف وچ کھلی۔ عزیز مصر نے چونکہ بادشاہ جو ہے اس تھوڑا جیا دڑکے نال پوچھا ما خطبکن، کیا کیتا ہے میرے یوسف نال؟ دڑکا جو دیتو سنا او جڑیاں دوسریاں نا لتریاں انہاں کہ ما علمنا علیہ من سوء، سچی پوچھے تا سانو یوسف وچوں ایک تل جتنے بھی کوئی غلطی نظر نہیں۔ او جڑی اصل کنجری کھلی آئی اس ویکھیا بھی یہ تا اگے میرے نال آن، ہن میں بچ گئی ہاں کلی، الان حس حس الحق، اس آکھا ہوڑ تا بھائی حق رڑے تے چڑھا ہے۔ بادشاہ دی گھڑی ایک نوکرانی چوری کر لئی تے اس الارم لا کے رکھے ہوا بادشاہ نے 12 بجے، اس جو چوری کر لئی نوکرانی نے بے اسا کہ جس ٹائم میں نو چھٹی ہو سی تو میں ایک گھڑی بھی لے کے نکل وئی سا۔ خیر جس وقت ٹائم ہویا او چونکہ اس دا معمول بنے ہویا 12 بجے الارم وجنا ہے تے میں اپنے کام نو اٹھی کھلونا ہے، مگر او گھڑی تے نوکرانی لکائی کھلی آئی اپنی محفوظ تے مخصوص جگہ دے اندر۔ وہ آخرکار وہ تلاش کریندہ رہا گھڑی کوئی نہ لگدی تے او مطمئن ودی آئی کہ گھڑی تے میں لکائی ہوئی ہے اے تو ہونے نو مل سکدی نہیں ہے۔ او جو 12 جو وجے نا تے ٹن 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 شروع ہو گئی، او گھٹے بکی نا یہ آواز نہ باہر نکلے، بادشاہ نو پتہ لگ گیا ہن گھوٹ تے بھاویں نہ گھوٹ ٹل وج گئی راہ سے۔ اس واسطے اس کجری نے بھی آکھیا الان حس حس الحق، بڑا چھپایا ہے اج حق والا ٹل وج کے اج نہیں چھپ سکتا۔ سمجھ آندی پئی نے میں جڑی گل سمجھاونا چاہتا؟ اس وقت اس آکھیا ہاں تو دس، آکھن لگی ہاشا للہ، ہاشا بولو چل آپ سے، ہاشا اے چھٹی ہوئی بدماش، مگر وات بھی قسم کہیں دے نہ دی چاہیے، بولو قسم وات بھی کہیں دے نہ دی چاہیے، ایک اللہ دے نہ دے۔ اسے واسطے اللہ دے رسول نے فرمایا لعن اللہ من حلف لغیر اللہ، اللہ دی لعنت ہوئے اس بندے تے جیڑا اللہ تو علاوہ کہیں دی قسم چاہندہ ہے، ای ہو جائے بندے تے کدی رب دی رحمت آ سکدی۔ وہ سمجھ رہے ہو؟ ہن آج دے مسلمان نہیں ویکھو کہ ہزاراں سال پہلے دے گزرے ہوئے یہودیاں تے کافراں نہیں ویکھو۔ اسے واسطے میں آدھا ہونا جیڑا کفر مکے دا مشرک نہیں کر سکیا وہ پاکستان والا 3 نمبر اگاں ود گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں تشبیہاں تمثیلہ بناون دیاں یہودیاں بڑی کوشش کیتی آئی، کیونکہ وہ تورات وچ پڑھ چکے ہن کہ محمد نام دا اللہ دا ایک آخری پیغمبر آونا ہے۔
چونکہ انہوں نے پتا ہے کہ محمد رسول اللہ نے آمنا ہے، اس واسطے یہودنیاں دے گھر پتر جمے ہا او دا نام محمد کیا رکھ دیا ہم کہ ہو سکتا ہے میرا ہی پتر اللہ دا آخری پیغمبر بن کے آئے، مگر پھر بھی ایک عاشق رسول نے آکھیا ہے مدت الدہور وما اتینا بمثلہ وَلَقَدْ عَطَا فَعَجَدْنَا عَنْ نُظَرَائِهِ، اور کافرو دنیا دے بڑے بڑے زمانے گزر گئے ہیں مگر مینو اللہ دی قسم محمد دی مثال دنیا تے کوئی بنا سکتا ہی کوئی نہیں۔ اتنی شان و شوکت والا پیغمبر ہے، کافر بھی اے سوچ نہیں سوچ سکیا جڑی اج دا مشرک تے سوڑے محمد دی محبت دا دعویٰ کر کے کردا ہے، اور مرتدہ نو کوئی سنگ نہیں لگے ہوئے ہوندے، یہ ہن اصل دے اندر مرتد، اور یہ ہی ہن ذریت یہود و حنود جنہاں نے محمد دا کلمہ پڑھیا ہے، انہاں نے مثالہ بنا کے اور کالے کلہوٹے کنجر ذات دے انہاں نے گھوڑے تے اٹھا تے بہا کے آکھیا آ گئے تاج والے، لکھ لعنت تیرے مسلمان سڑائے تھے۔ اللہ دے قرآن نے تو فرمایا مَن یرتد منکم عن دینہ، جیڑا میرے محمد دے دین تو ونجے پھر او کافر ہو کے تا مر سکتا ہے، کدی رب دی رحمت دا مستحق ہو سکتا۔ انہاں کافرہ دے بارے اللہ دا قرآن فرما ہے اقسموا باللہ جاہدہ ایمانہم، اللہ دے نام دیاں قسمہ بھی چاہتے ہیں، جاہدہ بڑیاں مضبوط کر کے چاہتے ہیں، ٹھوس قسمہ چاہتے ہیں۔ مثلا ٹھوس کی میں ہوندی ہے، ایک تو ہوگی نا اللہ دی قسم، یار میں نے رب دی قسم ہے، اللہ دی قسم ٹھوس کے اگر میں قسم چاہ کے جھوٹ پہ بلندہ ہوا میتھے رب دا قہر ہے، یہ کیا ہے؟ یہ مضبوط ہے۔ یہ ہور قسم نو کیا کریں دا پہ مضبوط کریں دا۔ میں میاں جے جھوٹ پہ بلندہ ہوا اللہ دی میرے تے لعنت ہو دے، اللہ میری زبان بند کر دے، ایک قسم نو کیا کر رہا ہوتا مضبوط کر۔ جہد ایمانہم، مضبوط قسمہ اٹھا کے مسلمانن پتہ کیا دن انہم لمعکم، اساں اتنی قسمہ چاہ کے تو انو آدھے پہنے لمعکم، اساں اندروں ہی تو آڈے آئیں تھے باہروں ہی۔ سمجھ آئی نہیں کہ نہیں ہے؟ یعنی ویک لو بے کافر دے دل دے اندر خوف خدا کوئی نہیں، اللہ دے نام دی قسم چاہیے مگر اللہ دا حیا کوئی نہیں۔ قسم اٹھائی اسا توڑے نال آئے، مگر اللہ دا قرآن کیا فرماتا ہے قد دخلوا بالکفر وهم قد خرجوا به، آخر جڑا دعویٰ پہ کر دیں کہ اساں توڑے نال آئیں، تو یقیناً انہوں نے سونے محبوب دا کلمہ پڑھ کے اے ثابت کیتا ہے کہ بالکل اساں توڑے نال آئیں، مگر اللہ دا قرآن کیا پیا فرماندا ہے قد دخلوا بالکفر وهم قد خرجوا به، اے میرے سوڑے محبوب اے جے کر تیری محفل دے اندر داخل ہوئے تا بالکفر وهم قد خرجوا به، اے آئین تاوی کافران جے تیری محفل چو نکلیں تاوی بولو، اے آوین تاوی کافرین تے جے جاوین تاوی کافرین، لہذا میرا سونا محمد رسول اللہ مینوں پتہ ہے کہ جڑے اندروں تے باروں تے محمد پاک تے
ایمان رکھن والے تیری سیرت چلن والے میں اللہ کریم انہاں دے دلاں دیاں گواہیاں پیا دینا عالم ما فی قلوب انہاں دے دلاں نو میں اللہ پہلے دن تو جاندا مینوں پتہ ہے کہ انہاں دے دل دے اندر کدی میرے محمد دی بے ادبی نہیں آ سکدی کدی میرے قرآن دی مخالفت نہیں آ سکدی کدی اس دل دے اندر مشرک قبر چڑھ دے بارے عزت محبت نہیں آ سکدی کدی دے دل دے اندر دوسرے مسلمان دے متعلق نفرت پیدا نہیں ہو سکدی کیونکہ مومن دی شان اے ہے اذلتنا علی المؤمنین اعزتنا علی الکافرین مومن بندے دے دل دے اندر مومن دا حیا ہوندا ہے تے مشرک جڑا ہے وڈا بے حیا ہوندا ہے با حیا تے بے حیا دا جوڑ نہیں ہو سکدا لہذا میرا پیغمبر میں انہاں لوگاں دے دلاں دا مطالعہ کر چکا مگر واتوی میرا پیغمبر میں تینوں دسا دیاں کیونکہ اندر دیاں حالتاں نو جانن والا کوڑے تو تا ظاہر نو ویدا ہے تے تیرے ہر غلام دے دل دی کیفیت نو جانن والا کوڑے اللہ فرماتا امتحن اللہ قلوبہم میں انہاں تیرے صحابہ دے دلاں دا امتحان لیا ہے بڑیاں بڑیاں آزمائشاں دے اندر انہاں نو مبتلا فرمایا ہے مگر مینوں ربوں دی قسم ہی میرا پیغمبر جتنیاں بھی آزمائشاں تے مصیبتوں دے اندر تیری جماعت رو میں رب نے مبتلا کیتا ہے مگر میں اللہ شہادت پہ دینا میرا پیغمبر لتقوا تیرے ہر صحابی دے دل دے اندر میں اللہ نے تقوی نو بھر دیتا الزمہم کلمۃ التقوی الزمہ کوئی بندہ جو الزام کسی تے لیندا ہے تو او الزام او دی ذات نال چمبڑ ویدا ہے نا یہ تھوڑی انہوں عدالتی طور تے دھویا نہ جائے او تھوڑی اس بیچارے دی عزت نفس محفوظ تو کیا مطلب نال چمبڑ گیا اللہ فرماندا الزمہم میں چمباڑ چھوڑیا ہے انہاں دے جسماں دے نال فٹ کر چھوڑیا ہے کیڑی شے نو کیتا ہے کلمۃ التقوی انہاں دے ہر حال دے اندر تقوی انہاں دے بولو یار صحابی رسول توجہ کرے رسول نال چمڑیا ملیا تے صحابی رسول بن گئے ملے تو صحابی بنے نہیں ملے تو صحابی اللہ فرماندا ہے کوئی صحابی کتھوں چل کے آیا ہے کوئی کتنا سفر کر کے آیا ہے تے میرے محمد دے قدماں نو چمڑے آئے پھر او صحابی رسول بنے آئے مگر انہاں لوگاں دے دلاں نو میں اللہ نے اتنا پسند فرمایا ہے اے چل کے میرے محمد دے کول گئے تے میں اللہ نے لوح محفوظ تو ٹور کے تقوی نو انہاں دے نال فٹ کر دیتا اللہ فرماتا ہے چلو دعا مانا چاہ سمجھائی اللہ فرماتا ہے الزمہم کلمۃ التقوی جی میں آتے ہو پیندی تو ہر کئی تے ٹھمکائیں دی بولو پیندی تو ہر کوئی ہے مگر ٹھمکائیں دی کوئی ہے اللہ فرماندا ہے تقوی دا دعویٰ ہر کوئی کرن والا مگر اس تقوی نو ٹھمکایا ہے تو میرے محمد دی جماعت نے
اس وجہ تو اللہ فرمایا ہے الزمہم کلمۃ التقوی، اے میرا پاک پیغمبر انہاں دی زندگی دی ابتکا حرکت دے اندر میں اللہ نے تقوی والا جوہر بھر چھوڑیا ہے، میں اللہ گواہی پہ دینا اے تیرے اندروں بھی تیرے تے باہروں یہ صفتاں بیان کر کے اللہ فرماندا ہی نے جس نو میں اللہ محبوب بنایا ہے نا وہ یہ جماعت نے جڑی میرے محمد رسول اللہ یحبہم، جس نو پسند کہیں فرمایا ہے، محبوب کہیں فرمایا ہے اللہ نے، کیوں وَيُحِبُّونَهُ، او بھی ہر موقع تے انہاں نے جے دھڑ کیتی ہے تو صرف میرے محمد دی شریعت دی۔ ایک باری اچھا جو پڑھو صلی اللہ علیہ وسلم۔ تو معلوم ہویا اسے واسطے دیکھ لو یہ چیزاں انہاں دے اندر ہن تو اللہ نے فرمایا رحماء بینہم، رحماء تائیں ہو سکتے ہیں کہ ایک دوسرے دے دل وچ نفرت نہ، تو اللہ نے بھی مومن دی صفت بیان فرمائی اذلۃ علی المؤمنین، مومن واسطے ہمیشہ نرم دلی رہندا ہے، او دے دل دے اندر ہمدردی رہندی ہے، ہاں مسلمان دے دل وچ جدا بھی نفرت پیدا ہو سی یا عداوت ہو سی تو اعزت علی الکافرین، مشرک تے کافر دے حق وچ کدی مسلمان دا دل ٹھردا ہی نہیں تے مومن واسطے کدی دل سڑدا ہی نہیں۔ گل بھی سمجھ آئیے کہ نہیں جی؟ اسے واسطے اصحاب پیغمبر واسطے اللہ نے فرمایا رحماء بینہم، آپس جے کدی پھوٹ سکدے، کیونکہ پھوٹ اس وقت پیدا ہوندی ہے جداں دل دے اندر اختلاف پیدا ہو جائے، جداں نیت تے سوچ دے اندر اختلاف پیدا ہو جائے، جداں دل دے اندر تخیلات دے اندر تبدیلی آ جائے۔ اللہ فرماندا ہے کاتب فی قلوبہم الایمان، جنہ صحابہ دا دل میں رب دی مٹھ جو ہوئے، جنہ دی دل علی تختی نو میں اللہ پسند فرمایا ہوئے، اس دل دے اندر کدی داغ تے دھبا تے نفرت تے عداوت آ سکتی نہیں، کیونکہ انہاں دے دلاں دا پہرے دار کون ہے؟ ہون تسا سوچے سو نفرت جو کوئی نہیں تو جنگ جمل کیوں ہوئی؟ لڑائیاں بھی ہوئی ہیں، حضرت علی تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہما، تو صحیح آپ کو جا لڑائیاں ہوئی ہیں، اختلاف، مگر یہ چیزاں تو انہوں کتوں مل سکیں؟ بولو نا، کیڑی جگہ تو مل سکیں؟ تو میرا ایک تینو مشورہ ہے، اصحاب پیغمبر دا مطالعہ کرنا ہوئی تا تاریخ دے اوراق کھنگالن دی ضرورت نہیں ہے۔ میرے سونے محمد معصوم دے ادنا تو ادنا صحابی دا مطالعہ کرنا ہوئی تا رب دے قرآن دا مطالعہ کیتا۔ محمد دی جماعت تاریخی نہیں ہے، محمد پاک دی جماعت یہ تاریخی نہیں ہے، یہ او جماعت ہے جنہوں اللہ دا اولائکہ حزب اللہ، یہ میری جماعت ہے۔ یہ جدہ جماعت اللہ دی ہے تو پھر تارو بھی اللہ ہی کرا سکتا ہے، کوئی مؤرخ نہیں کرا سکتا۔ اور سمجھ رہے ہو کہ نہیں؟ اللہ دا واسطہ ہی نے مختلف قسم دیاں آندھیاں کھول رہی ہیں، طوفان کھول رہے ہیں، کفر اور شرک و ارتداد قسم و قسم دے رنگ تے روپ بدل کے آ رہا مسلمانوں نو گمراہ کرنے واسطے۔ ہکو طریقہ ہی دے یہ ضلالت تے غوائیت تے ارتداد کو لو بچنا چاہتے ہو، خدا دی لعنت کو لو بچنا چاہتے ہو، اور خدا دے دین دی مخالفت تو بچنا چاہتے ہو، اللہ دی قسم نے دنیا دی ہر کتاب نو ٹھوکر مار دے،
ایک اللہ دے قرآن نو جفا مار، اللہ دے قرآن نال محبت تو چا پیدا کر، اللہ ہر آمر والے کفر و ضلالت دے طوفان تو خود بخود محفوظ فرما چھوڑے۔ اللہ دے قرآن نال محبت پیدا کرو، قرآن دے نیڑے لگ سو تو انہوں محمد دی حدیث اللہ خود سمجھا چھوڑے سی، محمد دی سیرت اللہ خود سمجھا دے سی، محمد پاک دی سنت دا تعارف اللہ خود کرا دے سی، محمد پاک دی محبت تیرے دل اللہ خود بھر دے سی، محمد دی جماعت دی عزت دے عظمت اللہ خود بھر دے سی۔ کیوں؟ اس دی وجہ اے ہے کہ محمد دی صورت دا گواہ تو قرآن ہے، سیرت دا گواہ تو قرآن ہے، جماعت دا گواہ تو قرآن ہے، ایمان دا گواہ تو قرآن ہے، حرکات و سکنات دا گواہ تو قرآن ہے، حتیٰ کہ پیغمبر دی زندگی تے موت دا گواہ بھی قرآن ہے، تاکہ اللہ دا پیغمبر خود پہ فرماتا ہے ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ، میں محمد دی ایک ساہ دا ضامن بنے ہے تو صرف رب دا قرآن بن کے آیا۔ انہاں خرافات تو بچڑا ہی لیتا اللہ دے قرآن نال محبت پیدا کر۔ ہر آئے دن نواں کتا نویں شکل لے کے اٹھ باندا تے بھوک دا اسلام دا نفرت مسلمانہ دے حق پھیلا رہے ہیں۔ اس واسطے غیر مسلمین نے نہ تو ہے فیس بک کہ نہ ہے فیس یعنی اپنے وجود دا ڈیٹا یہ ہوتا ہے جس سے ہور کوئی انٹری کر سکتا، کوئی نہیں کر سکتا، بولو نا یار۔ کافرہ نے اس نو عام کیتا ہی اسے واسطے، اور مختلف ممالک دے ٹیمہ نے آ کے سروے کیتا ہے سب تو زیادہ سوشل میڈیا کس کنٹری دے اندر استعمال ہو، سب تو پہلا نمبر نکلیا تھا پاکستان، جتنا اے استعمال کر کے بے حیائی دیاں سرحداں عبور کر چکے ہیں اتنا کوئی کافر ملک بھی نہیں کر سکتا، کیونکہ انہوں نے یہ چیزاں ایجاد کیتیاں ہی مسلمان نسل کی تباہی اور بربادی اگے کوئی بندہ بے حیائی کرے مسلمان ویک کے گوارا نہیں کردا، یا انہوں ڈانٹ ڈپٹ کردا، یا اودے والدین نو جا کے آدا یار اپنی اولاد نو سمجھائے کیڑے کمج پے اس طرح ہے ہی نہیں۔ ہوں تو جتھے بے حیائی ہوئے لائیو ویڈیو چلا کے وکھائیں دے تاکہ کمنٹس اور لائک تے شیئرنگ ویور ساڈے ودھدے ویسے تو ادو انہاں پتہ کیا کیتا ہویا جویں کسے دے ویور ودھدے ویسے انجے اس نو ڈالر تے پیسے بھی، بولو نا یار کیوں اسے واسطے دین دے نبی یہ کنجر دا پتر اور کنجر بنے، اینو لتے سوچتے پائیے کہ گھر گھر دے اندر گلہ پیدا ہو جائے، گھر گھر دے اندر بے حیائی پھیل جائے، تھی ایتا بھی اپنے فالورز بیٹھی ودھائی دی ہے، بیٹا ہے تو اپنی جگہ دوتے بے حیا بن کے بیٹھا ہے۔ انہاں دا اصل مقصد یہ ہے کہ مسلمان دے دل جو محمد دے اسلام دی غیرت ختم ہو، اپنے ہتھاں نال خود بے حیائی شیئر کر رہے ہیں۔ اس طرح نہیں ہو رہے، بولو یار اپنی امانت دیانت نال دسو۔ تو سوشل میڈیا کھولو تو انہوں 1% کوئی بندہ اسلام دی گل دسن والا ہو سی، 99% بے حیائی بے حیائی۔ تو اس دی وجہ یہ ہے کہ اصل لوگاں نے سوڑے محمد دی ذات تے صفات تے سیرت نو تماشا باشا، انہاں صرف خاکے چھاپے ہیں، تیرے اتھے احتجاج ہوتے تے تو خود محمد پاک کی سیرت نو اپنے ہتھاں نال بیٹھا مٹینا ہے، اس اتھے خاکے بڑھائے ہیں، تو اتھے تڑپن لگ گیا ہون تیرے ہاتھ جبائے تے وہ کتا بھوکتا بیٹھا ہے،
اتنا سات سمندرہ تو پارو انہاں دا میسج آندا ہی اور انہاں نے مسلماناں دے گھر گھر تک اپنا میسج پہنچا کچھ حیا اللہ دے دین دا حیا یا تو سونے محمد پاک دا کلمہ پڑھنا چھڑ دے نبی علیہ السلام مجسمہ رحمت مخزن رحمت بن کے آئے ہے کہ نہیں اپنی امانت دیانت نال دسو نبی علیہ السلام دی وفات دا دن ہے مگر 12 ربیع الاول نو اپنی کواریاں تھیاں نو سڑکاں تے لے آ کے ڈانس نہیں کرایا گیا بولو نا یار پچھو کے لکھیا کھلا ہے جشن عید اے میرے نبی دی یہ تعلیم ہے جو تھیاں نچدیاں کھلوتیاں ہوئے اور میرے نبی دی تو سیرت کردار ہے کہ حاتم تائی دی تھی گرفتار ہو کے آ رہی ہے او دے سر تو لتھا ہویا ہے محمد نے اپنے کندھے تو نبوت والی چادر اتاری ہے صحابی نو آکھے جا اس تھی دے سر تے کرا کے آ صحابی نے آکھے یا رسول اللہ تو بھی پاک تیرا بستر بھی پاک تیری لباس بھی پاک تیری چادر بھی پاک ایک کافر ہے کافرہ دی تھی ہے تیری پاک چادر دے سر تے کیویں کرایا اللہ دے پیغمبر نے فرمایا او اللہ دا بندہ تھی ہوندی ہے بھاویں کافر دی بھی کیوں میرے نبی تک کافر دی تھی دی عزت دا سبق دیتا ہے تو اس نبی دا نام لے کے تھیاں نو نچائینا تیتھو وڈا کنجر دی نسل دا کون ہو سکتا ناراض نہیں ہوندے چونکہ معاملہ ہے سونے محمد پاک دی عزت سونے محمد دی عزت تو ود کے ساری دنیا نو میں لیرا لیرا کر چھوڑا میرے محمد دی جتی نال لگن والی خاک دے برابر ہی کو دی کچھ حیا کیتا کرو دیکھ لو ہن خود صاحب شریعت دے نام تے لوگ بے حیائی پھیلا ایک جگہ تے ایسا گئے ہیں اتھے جلوس بھی آئی انہیں ایک نوجوان لڑکی سفید لباس کے اندر انہیں باقاعدہ حور بنا کے رکھی ہوئی ہے جنت دی لا حول ولا قوت مرزائیہ نے بھی تو اپنی جنت جہنم بنائی وہ کیا ہو گئے ہم بولو تو صحیح جڑے ساڑے خاتم النبیین پیغمبر دی ختم نبوت دے منکرے نو کون ہے سارے بولو مت سجے کھبے کو مرزائی نہ بیٹھا ہوئے وہ کون ہے کافر او کافرن جنہاں نے جنت جہنم اپنی بنا لئی او تو کتے دی نسل تو جنت دی ہو رہی پاکستان کی گلیاں چ نیلام کر دیتی ہے تینوں شرم بھی نہیں آیا کہ محمد دا نام لے کے محمد دے دین نو بدنام کر رہے ہیں تیری دین نو کوئی پھد کے گلی جو ہور بنا کے نچائے نا ملا پھر تیرے پتہ لگ سی کہ مسلمان دی تھیاں دی عزت کیویں کرے دی تو اپنی تے گھر باہا ہے ساڑیاں تھیاں نو ہوراں بنا کے تے لوگاں دے وچ تماشا بنایا تو پھر کم از کم تینوں مینوں غیرت کرنی چاہیے وہ سمجھ آ رہی نہیں اللہ شاء اللہ عمل